صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگن تلا تعداد رد ذرات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درختوں دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ بھائیو، فتنیاں دا دور جاری ہے۔ آج اور فتنہ زار ہوندا ہے، اگلے دن اور فتنہ زار ہوندا ہے، اگلے دن اور فتنہ زار ہوندا ہے۔ پوری امت مسلمہ آج فتنیاں دا شکار ہے، کدی خوارج دی شکل چ، کدی داعش دی شکل چ، کدی طالبان دی شکل چ، اور کدی ملکی حالات دی شکل چ، کدی دہشت گردی دی شکل چ، اور کدی فرقہ وریت دی شکل چ۔ میرے مسلمان بھائیو، آج امت مسلمہ اگر لا الہ الا اللہ محمد رسول اللہ تے کٹھی نہ ہوئی تو 8 ارب دنیا چ انسان نے، جنہ چکر 2.25 ارب صرف دنیا چ مسلمان نے، 6.25 ارب دنیا تے کفر ہے۔ کتنا؟ 6.25 ارب، 6.25 ارب کفر نو اسلام تے لے آن واسطے 2.25 ارب مسلمان نو کٹھے ہونا پینا ہے۔ مگر بدقسمتی ہے کہ اسی اپنے اپنے فرقیاں چ بٹے ہوئے۔ میں کہنا ملک پاکستان چ 97% مسلمان نے، 3% سکھ نے، چوڑے نے، چمار نے، یہودی نے، ہندو نے، جو بھی اقلیتاں نے، 3%، 97% پاکستان چ مسلمان۔ اگر پاکستان دے علماء کرام تمام فرقیاں دے کٹھے ہو کے اس بات تے اتفاق کر دے کہ اسی ننکانہ صاحب دے اندر اینی تبلیغ کرنی ہے کہ جنہاں دی جھوٹے گرو نو منن والے سکھ ساڈے سچے نبی محمد کریم نو منن والے بن جان، میرا ایمان ہے کہ پورے پاکستان دے علماء اگر کٹھے ہو کے ننکانے تے محنت کر دے تے سچے سودے پیروکا بعد چ کوئی سکھ نظر نہیں آنا سی، پنجا صاحب حسن ابدال کوئی سکھ نظر نہیں آنا سی، روڑی صاحب کرتارپور شکرگڑھ چ کوئی سکھ نظر نہیں آنا سی، ایمن آباد وساکھی تے کوئی سکھ نظر نہیں آنا سی، اور ہندوستان دا مذہب رکھن والا ہندو، مورتی نو پوجن والا سندھ دے اندر، دادو دے اندر، دیگر دیہات دے اندر کوئی ہندو نظر نہیں آنا سی۔ مگر بدقسمتی ہے یہودی، نصاری اور غیر مسلم کامیاب ہو گیا، انہیں پاکستان چ امت مسلمانوں فرقیاں دے اندر الجھا دیتا، اور پھر کچھ ایسے مسلمان وچ پیدا کیتے جنہ نبی محمد کریم دی عزت تک نو معاف نہیں کیتا، اور فیس بک دے ذریعے، سوشل میڈیا دے ذریعے فیس بک تے توہین رسالت کا ارتکاب، اور انہوں نے کوئی ڈور لگام دین والا نہیں۔ امریکہ دے اندر یہودیاں دا ہولڈ، میڈیا دے تے یہودیاں دا ہولڈ، کوئی خبر چلنی ہے یہودیاں دے سنسر نال، مگر پاکستان دا میڈیا اور پاکستان دا سوشل میڈیا اتنا بے لگام ہو چکیا ہے، جس دی مرضی پگڑی نو چھال دیتا جائے، جس دی مرضی عزت نو چھال دیتا جائے، جس دے مرضی بکواس لکھ دیتی جائے، جس دے مرضی خلاف نہ جی گفتگو لکھ دیتی جائے، نہ کوئی فلم تے سنسر بورڈ، نہ کوئی دنیا تے نہ بھی سوشل میڈیا تے سنسر بورڈ۔ اسی سلسلے دی کلی اج میں جمعے دا موضوع رکھیا ہے کہ کملی والے محبوب دی نموز دا مسئلہ ہوئے، صحابہ دی عزت دے نموز دا مسئلہ ہوئے، اولیاء کرام دی عزت دے نموز دا مسئلہ ہوئے، محدثین دی عزت دے نموز دا مسئلہ ہوئے، آل محمد، آل بیت، ازواج مطہرات، آل نبی، بنات نبی، نبی حضور دی آل دی عزت دے نموز دا مسئلہ ہوئے، مسلمان نو اج انشاءاللہ کٹھیاں ہونا پے گا۔ اگر مسلمان کٹھا نہ ہویا، کافر بندیاں نو ٹو رہا ہے، مسلمانوں نو دیکھ رہا ہے، جج کر رہا ہے کہ انہاں چ اسلامی غیرت کتنی کو رہ گئی ہے، جیڑی قوم کرکٹ دے میدان بات کرنے واسطے سوشل میڈیا تے جناب جنگ
برپا کر دے، پوری میڈیا اخبار تے جنگ برپا کر دے، پورے ملک دے اندر کرکٹ دے میدان آباد کرنے واسطے مشہوری دین واسطے تیار ہوئے، اسے ملک دے اندر جڑا ملک لا الہ الا اللہ دی بنیاد تے حاصل کیتا گیا ہے، او دے چ نبی محمد کریم دی توہین ہوئے، کوئی خبر نہیں، مگر میں جسٹس پاکستان دے سپریم کورٹ، ہائی کورٹ، جتنے جسٹس صاحبان نے اس مسئلے تے ایکشن لے آئے، اور اسلام آباد ہائی کورٹ دے نادی جسٹس شوکت صدیقی نے اپنا حکم نامہ لکھان لگیا، اکھاں چو آنسو گرے نے، میرا ایمان ہے اس جسٹس دے آنسو انشاءاللہ قیامت نو نجات دا ذریعہ بن گئے جنہیں کملی والے دی محبت چ آنسو بہائے نے۔ اللہ ایسے جسٹس پاکستان دی ہر عدالت چاہ جائے۔ اور آج جناب کئی نام نہاد سیکولر لبرل لوگاں دی ایک گماشتی سپریم کورٹ چ پھر دیئے، آسماں جہانگیر نے بڑی بکواس کیتی ہے، اور جڑے وکیل نے توہین رسالت دا مقدمہ عدالت چ دائر کر کے تے جناب لڑے آئے وہ دے خلاف، اور جسٹس شوکت صدیقی دے خلاف بہت کچھ جناب جی ہو رہا ہے، مگر انشاءاللہ جسٹس صاحب اسی جمعے دے اندر علماء کرام اس بات دا برملا اعلان کرنے آؤ کہ جتھے تیرا خون ڈلے گا، پسینہ ڈلے گا، ساڈی قوم دے جواناں دا خون ڈلے گا، اسی انشاءاللہ ہر اس بندے دی حمایت چ اپنی جان پیش کریں گے جڑا کملی والے تو اپنی جان قربان کرے گا انشاءاللہ۔ تو یہ سارے تیار ہونا انشاءاللہ۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، جنہ کملی والے دی توہین کیتی ہے، سوشل میڈیا تے پیج بنا کے موچی دے نام دیتے، بڑے بڑے پیج بنائے نے سانڈے دے نام دیتے، اللہ معاف کرے مسلمانوں، انا للہ و انا الیہ راجعون۔ میں کہنا ہی انہاں دے پیو دادیاں نے میرے نبی دی توہین کرنا چاہیے، ہو ذلیل ہو گئے۔ میرا نبی اج بھی عزت والا، کل بھی عزت والا، قیامت تک عزت والا ہے۔ حضور دی جڑا توہین کرے شاتم رسول دی سزا واجب القتل۔ عرض کردہ پیا مسلمانوں، امام الانبیاء نو ماننے والوں، میں اپنا جی 2 دن پہلے موضوع تیار کردہ پیا سا کہ میں حضور دی سیرت تجارت بیان کرنی ہے کہ میرے نبی ایک عظیم تاجر بن کے آئے، مگر صبح 4 بجے میں ممبر تے کھڑا، جھوٹ بولن والے تے اللہ دی لعنت ہے، مینوں 4 بجے خواب آیا کہ اج کملی والے محبوب دی نموز تے جمعہ پڑھانا ہے۔ مسلمانوں، کملی والے محبوب دی عزت عظمت کی خاطر تن بھی قربان، من بھی قربان ہے۔ میں ممبر تے کھڑا کے بات کہہ رہے ہیں، 4 بجے تو بعد مینوں نیند نہیں آئی۔ اج میں مسجد بھی سب تو پہلے آ گیا سا، ادھر کمرے چ بیٹھا سا، نہ دی صبح دا اٹھے آئے، فون بھی سندا پیا ہے، دل خون دے آنسو رو رہا ہے کہ جس ملک نو لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نام تے حاصل کیتا جائے۔ لوگو چودھری نثار صاحب دا بھی بیان آیا ہے کہ اسی انشاءاللہ پیج بند کران گے، توہین رسالت دے نبی کرن والیاں نال کوئی ساڈی کمٹمنٹ نہیں، کوئی برداشت نہیں۔ میں دوستا خراج تحسین پیش کرنا ہے، مگر مسلمانوں فرق کتنا میں اسی اج مسلمان کٹھے نے، اسی جناب سکولاں دے نصاب تے کٹھے نہیں، اسی اپنے بچیاں دی تربیت تے کٹھے نہیں۔ جدو غیر مسلم ایسا کم کردا ہے یا کوئی مسلم نام نہاد کلمہ پڑھ کے اسلام دے نام جی نام دا لیبل لگا کے مسلمانوں دے نبی دی توہین کرے، مسلمانوں میرا تے مشن آؤ اے ہو شرط ہے کونانے دا دین رہ جے، او دی آن رہ جے، او دی شان رہ جے، لٹی جائے پمیں جو کلمان دیا جے، مگر کملی والے دا زندہ اسلام رہ جائے۔ سب کو جاندہ تے جائے، حملی والے دی شان دا کوئی اسی سودا نہیں کر سکتے، نموس رسالت دا مسئلہ ہوئے۔ لوگو سارے علماء ایک موقف تے کٹھے نے، علامہ ابتسام علی ظہیر نے سب تو پہلا آواز اٹھائی، پھر FIR درج آئیاں، پھر نبی جسٹس صاحب میدان چاہے۔ لوگو ساڈا ایمان ہے کہ کسے بھی مسلک دال میں دین ہوئے جڑا کملی والے دے نموس واسطے کھڑا نہ ہوئے، او دا ایمان نہ کوئی تعلق نہیں،
بچہ بچہ جناب جی انشاءاللہ حضور دے نموس واسطے کٹ واسطے تیار ہے مرن واسطے تیار ہو اور مینوں بھی پتا وے کہ جتھے جناب اعلیٰ مشہور علماء جمعہ پڑھاندے نے وہ اپنیاں مسجداں چ بیدار نے میں جس طرح تہاڈے سامنے جمعے دا موضوع بدلدا رہنا میں اور حالات حاضرات گفتگو کرنا میرا مشن ہے میں خالی تیری مسجد چ نہیں آن کے بولدا دن رات پورے طول و عرض پورے ملک دی سیر کرنا لوگو میں اپنے ملک دی تبلیغ واسطے مکے مدینے بھی جاواں تے 15-16 دن رہنا ہے حالا مہینے دا ویزا ہوندا ہے میں کیوں اتنے دن تھوڑے رہ کے آنا ہے تاکہ میرے ملک چ ضرورت ہے دن رات سفر کرنا ہے تاکہ دین اسلام دی تبلیغ ہو جائے اج جمعے چ تینوں تیار کرنا ہے کملی والے دی عزت دی خاطر سب کچھ قربان کرنا پے تے دریغ نہ کرے اجے کیونکہ یہ عظیم نوکری ہے یہ کوئی عام نوکری نہیں اس نوکری نو عزت سمجھ اپنے سر دا تاج سمجھ جھومر سمجھ عرض کرنا چاہ رہا مسلمانوں راجپال کھتری بے ایمان نے کتاب لکھی میرے مصطفیٰ دے خلاف نعوذ باللہ من ذالک میں کفر دی نقل نہ کراؤں میں او دا نام ہی نہ لواں جڑی انہیں میرے نبی دے نام نہ توہین امیز لفظ لکھے آؤ لگاؤ میں مسلمانوں دے نبی دے خلاف کتاب لکھاں گا راجپال کھتری بے ایمان ناب جی ہندو نے کتاب لکھی اس وقت دے بہت بڑے عالم دین مولانا سنادی ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ میدان چ نکلے فاتح قادیان مرزیاں نو قلعہ ٹھوکن والے اسی والے میدان چ نکلے انہاں مقدس رسول کتاب لے کے ہندو دی کتاب دا جواب دیتا ہو کہ جنہیں مسلمانوں دے نبی دی توہین کی تھی مسلمانوں اس دور چ راجپال کھتری بے ایمان نے جدو مسلمانوں دے نبی دی توہین کی تھی پھر بر اعظم ایشیا دے اندر مسلمانوں چ ہلچل پی گئی کوئی مولوی سکون نہ سوے جس طرح اج میں تینوں دسیا ہے ان لوگ کو 4 بجے مینوں خواب آیا میں پیدا کرنے والے دی قسم اٹھانا کہ 4 تو بعد مینوں نیند نہیں آئی حالانکہ میں رات 2 بجے جلسے تو پہنچے آویں لوگوں میرا دل خون دے آنسو روندا ہے اج مسلماناں دے بچے نہ جی سن لو دھیان نال کرکٹ دے میدان چ جوانیاں تباہ کر رہے نے علماء نو مذاق سمجھدے نے علماء دیاں گلاں نو مذاق سمجھدے خدا را اپنی وراثت دی طرف آ جاؤ اسلام دی طرف آ جاؤ اسلام دے میداناں دی طرف آ جاؤ میرے مصطفیٰ دے یاراں واکو بن جاؤ ذرا دھیان کریا جے راجپال کھتری بے ایمان نے مسلماناں دے نبی دی توہین کیتی عرض کرنا چاہ رہا میں رولا پیندا علماء نے سٹیجاں تے لے آندا منبراں تے جمعے پڑھائے ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ جنہ اللہ رسول نو تکلیف دیتے نہ دنیا چ لعنت کھٹی آخرت چ لعنت کھٹی ہے انہاں دا لعنت مقدر ہے 4 دسمبر 1908 چ پیدا ہون والا ایک ترکھانہ دا پتر 4 دسمبر باپ دا نام سن لو لوگو باپ دا نام چراغ جی دوتالے احمد اماں دا نام چراغ بی بی 4 دسمبر 1908 چ پیدا ہون والا غازی علم الدین لاہور دا سریاں والا بازار تے چیتے والا کٹڑا اوتھے پیدا ہویا پروان چڑھدا وہ غازی دی عمر 4-5 سال دی ہو گئی باپ مسیتے لے گیا مولوی جی میرے بچے نو دین پڑھاؤ ویرا شومی قسمت پرائمری تو اگے نہ پڑھ سکیا غازی علم الدین مسجد چ آیا دین سکھن لگ پیا ماں نے بڑا پیار کیتا غازی علم الدین لاہور دیاں گلیاں چ پھردا ایک یار بنایا نا یار دا زوروں دی عبدالرشید لوگ پیار نہ شیدہ کہندے سن غازی عبدالرشید لوگوں سنو دھیان نال جڑے نال جا رہا یار دے یار ہاتھ وچ پا کے اج دے یار ورگے نہیں سی عزت مند یار ہوندے سی یاراں دے اودوں یاراں دی یاری بھی عزت والیاں نہ ہوندی اے نہیں کہ گلی چ پان کھاندے جا رہے کسے دی کن تے سٹ رہے کسے دے بوئے تے تھک سٹ رہے کسے دے کپڑیاں تے سٹ رہے کسے دی گاڑی تے سٹ رہے یار دے ہاتھ چت پا کے
سریاں والا بازار تے چیتے والا کٹڑا لاہور وچوں چلیا چلدیاں وزیر خان علی مسجد رنگ محل دے قریب تو گزریا چھریاں والا بازار بڑا مشہور سی دھیان کریا جے غازی علم الدین جا رہے ہیں لگا عبدالرشید خیر مولویاں بڑا رولا پایا لاہور دی وزیر خان علی مسجد چے سید عطا اللہ شاہ بخاری قرآن پہ پڑھ دینے مسجد کھچا کھچ پری پئی ہے پھر سید عطا اللہ جدو قرآن پڑھے پھر آسمان تے پرندے رک کے سنن بندے رک جایا کر دے سی چل دے رائی رک جایا کر دے سی عالم دین دی زبان چلا اثر پایا ہوئے تے بندیاں دی کی جرت اپنی آنکھ گلی نہ کرن رب دلاں چ پا دیندا ہے 4 دسمبر 1908 پیدا ہونے والا غازی علم الدین سچا عاشق رسول اٹھیا آندا عبدالرشید خیر اج نولویاں رولا بڑا پایا کہندا عبدالرشید غازی علم الدین تینوں کی دساں مسلماناں دے نبی دی توہین ہوئی ہے اج مسلمان کمزور نے ہندو طاقتور ہے مسلماناں دے نبی دی توہین چ کتاب لکھی ہے غازی دیاں اکھاں ڈول پئیاں کہندا عبدالرشید ہن آپاں گھر نہیں جانا چل مسیتے چلیے غازی علم الدین عشق رسول دی شمع لے کے مسجد وزیر خان چ وڑیا سید عطا اللہ شاہ قرآن پہ پڑھے جدو سید قرآن پہ پڑھدا سی ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ بالدنیا والآخرہ سید دیاں اکھاں ڈلیاں آنسو نکل دے پینے جویں تیرے میرے دل دے اندر اج حضور دی محبت دے اکھاں ڈل رہی ہے لوگو میرا دل خون دے آنسو رو رہا ہے کوئی بھینسا کوئی موچی جناب جی پیٹ بنان والا میرے سامنے آوے میں انہوں دساں حضور دی محبت کی ہوندی ہے حضور دا عشق کی ہوندا ہے کملی والے دا پیار کی ہوندا ہے جڑے غازی علم الدین تے عبدالرشید نال تر پیا مسجد وزیر خان چ بیٹھ گئے غازی نے قرآن سنیا عبدالرشید نے قرآن سنیا دوواں یاراں نے کہا عبدالرشید اٹھ چلیے میں سودا کر لے آئی عبدالرشید آندا میں اس راجپال نو ماراں گا غازی علم الدین کہندا میں ماراں گا دوویں یاراں نے کرا پا لیا غازی دیاں اکھاں چ سرخی آ گئی عبدالرشید اگلے دن ملیا کہن لگا غازی تیریاں اکھاں چ مینوں نیند نظر آوندی ہے غازی دیاں اکھاں ڈول پئیاں کہندا عبدالرشید مینوں رات دی نیند نہیں آئی ساڈا جینا کس کم دا ہے میری جوانی کس کم دی ہے کملی والے دا نوکر زندہ ہوئے غازی علم الدین نے یار نو کہا اوے عبدالرشید گل سن لا غازی نو اس دن تک نیند نہیں آونی جب تک اپنے نبی دا گستاخ نہ مار لے شاتم رسول نو نہ مار لے غازی دی نیند اڑ گئی سنو میرے پترو اپنی نینداں سٹیڈیم چ تباہ کرنے والو جوانی گزارنی ہو لگیاں پھلگیاں چ نہ گزار جوانی چوکاں چ نہ گزار جوانی سٹیڈیم دے میداناں چ نہ گزار جوانی چرس پی کے نہ گزار جوانی فیم کھا کے نہ گزار جوانی گزارنی ہے فاطمہ دے بابے دی غلامی دے اندر گزار دے نہ چوکاں چ نہ گزار جل غازی علم الدین 4 دسمبر 1908 چ پیدا ہونے والا 1929 آ گیا عمر ساری 21 سال بندی پئی ہے غازی علم الدین دیاں اکھاں ڈول پیاں عبدالرشید نے پورا پایا تے نا غازی دا نکل آیا غازی کہندا عبدالرشید مینوں ٹھہر نہیں آوندا میں راجپال نو مارنا ہے ذرا دھیان کریا جے گھر چلے گیا اپنی جی بھابی نو کہندا بھابی میری منگنی ہوئی ہے منگیتر نو کمی مینوں معاف کر دے میں سودا مدینے والے نال کر لے آئی جلے غازی علم الدین اپنی ماں نو کہندا ہے اما میں کدی تیرے کول سوال نہیں کیتا اج 1 روپیے دی لوڑ تے بدلہ مدینے والے کو لے دیواں گا
ایک روپیہ ماں کول منگیا، ماں کہندی وے پتر تیریاں اکھاں چ خون اتریا ہے، اما مینوں ڈکی نہ، میں سودا مدینے والے نال کر بیٹھائی، ماں کچھ سمجھی نہ۔ بڑا بھائی محمد دین غازی علم الدین دا پرا جڑے کمرے چ گیا تے غازی جا کے گل پیا کردا ہے، محمد دین جڑا راجپال نو مارے اونوں کی انعام ملے گا؟ بڑا بھائی محمد دین کہندا راں جی جڑا راجپال کھتری نو مارے اونوں انگریز حکومت پھانسی ملے گی۔ علم الدین دیاں اکھاں ڈل پیاں تے چھاتی دا بٹن کھول کے گج وج کے بولیا، بھرا کے سینہ تان کے کہندا ویرا جڑا راجپال نو مارے اونوں عرش والے دی جنت ملے گی، راجپال نو مارے سنو جنت ملے گی، کیونکہ جڑا اللہ دے رسول دی توہین کردا ہے، جڑا فاطمہ دے بابے دی توہین کردا ہے، جڑے غازی علم الدین راجپال کھتری بے ایمان نو مارن لی دیرا چاقو خریدیا، ذرا دھیان کریا جے 1.5 فٹ چاقو 1 روپیہ تے کچھ پیسے، غازی علم الدین نے چاقو خریدیا، ڈب پلے لا لیا چاقو، ادھر نو چل پیا، راجپال دی دکان دے سامنے ایک ٹال سی تے ٹال والا علم دین دا یار سی۔ راجپال کھتری بے ایمان دے سامنے ایک ٹال سی تے ٹال والا علم دین دا یار سی، او دے کول جا کے کہندے نے اج دنیا دا کام نہیں آیا، اگے لکڑیاں لین اونا ستر خانہ دا پترا، اج سودا دنیا والا نہیں کرنا آیا، اج جنت والا سودا کرنا ہے۔ مینوں ذرا دس راجپال کنے وجے دکان تے آوندا ہے؟ او بندہ منہ ول ویکھن لا پیا، کہندا تینوں کی کم پی گیا ہے؟ کہندا مسلماناں دے نبی دی انہیں توہین کیتی ہے، میں دا کام کرنا ہے۔ دکان والا ڈر گیا، کہندا ایس ویلے آوندا ہے، ایس ویلے جاندا تے او دے نال گن مین بڑے نہیں، او دے نال گارڈ رکھے ہوئے نے گورنمنٹ نے، انگریز حکومت سی۔ غازی علم الدین 4 دسمبر 1908 چ پیدا ہونے والا، سریاں والا بازار تے چیتے والا کٹڑا لاہور وچ جوان ہوندا ہوندا غازی نے تیاریاں کر لیاں، پھر غازی علم الدین نے چھڑا پکڑیا تے ڈب نہ لایا تے ویرا روپ وٹایا، بندے پالے، کان ون لے، بروٹے مون لے، مچھاں مون لیاں، اجے چڑھ دی جوانی 21 سال تے عمر، داڑھی بھی پوری نہیں آئی۔ غازی نے پورا کھتریاں والا بھیس اپنا لیا تے تر پیا، اساں کئی روپ وٹائے تیرے ملنے نو۔ غازی نے کیا روپ بدلیا، جناب جی مجاہد بن کے چل پیا، غازی فدائی بن کے اللہ مالکی۔ غازی علم الدین نو مسلمانوں عرض کرنا چاہ رہا میں، جلے غازی جا رہا ہے گنج کردہ راجپال کھتری بے ایمان دی دکان میں، راجپال کھتری دی دکان دے سامنے ایک ٹال سی تے ٹال والا علم دین دا یار جڑے دی دکان دے پہنچیا، ویکھیا تے راجپال دکان تے آ گیا۔ سنو حضور دے سچے عاشقو، سچے نوکرو، کملی والے دے غلامو، جننے نوجوان میرے مگر جمعہ پڑھ دے اج اپنے سینیاں چ عشق رسول، محبت رسول، غلامی رسول بھر کے لے جاؤ۔ حضور دے نوکر کولو اپنے دلا چ کملی والے دا پیار لے جاؤ، نہ جی سودا نہ کری کملی والے دی غلامی دا، حضور دے پیچھے لگ جاؤ۔ اج دے جمعے چ ذرا محبت لے کے جاؤ، میری تقریر نو اپنے بچیاں نو سنایا کر تاکہ دلا چ حضور دا پیار رہے۔ جلے غازی علم الدین عرض کردا پیا میں اپنے یار شہیدے نو ملیا، کہن لگا اچھا یار اللہ وارسی تیری میری یاری ہے تے یاری جنت چ بھی رہے گی، اسی کام چنگا کرن لگے ہاں۔ غازی علم الدین نکلیا، عرض کردا ترخانہ دا پتر، ماں دا نا چراغ بی بی، باپ دا نا تالیا مند۔ غازی علم الدین 21 سال دی عمر، الڑ مٹیار جوانی۔ اج دے نوجواناں نو ویکھو 21 سال دی عمر جوان
ڈرلنگ کرتے ہیں، 21 سال دی عمر چ کن ویندے نے، 21 سال دی عمر چ والاں دے ڈیزائن بناندے نے، 21 سال دی عمر چ جناب جی مختلف قسم دیاں سٹائلش زندگی گزارتے ہیں، 21 سال دی عمر چ موبائل تے لوکاں دے نال رنگ رلیاں مناندے نے، لوکاں دیاں عزتاں نوں ڈنگ دے نے۔ ذرا دیکھ غازی علم الدین دی عمر 21 سال ہے، حضور دا نوکر النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی نال اپنی جان نال ود پیار پا لیا، چڑھدی جوانی ہے در جوانی توبہ کردم شیوائے پیغمبری جلوے غازی علم الدین عرض کردہ پہ جا رہا ہے، راجپال کھتری بےمان اپنی دکان تے آیا ہے تے بندے پائے ہوئے نے، غازی نے کن ونے ہوئے نے تاکہ سیانے نا کہ کھتری آیا کہ مسلمان آیا ہے، مجاہد سارے روپ دھار سکتا ہے، غازی نے بندے پائے ہوئے نہیں۔ جڑے ویلے ناجی جا رہا ہے غازی علم الدین دکان چ وڑیا، کہندا سنیا ہے تو مسلماناں دے نبی دی توہین کیتی ہے، دل روندا پیا ہے، منہ چوپیا اکھاں چپ نے۔ راجپال کہندا خیر تینوں کی لگے؟ کہندے نے نہیں میں تینوں ناجی پوچھنا آیا ہے۔ کہندے ہاں میں کتاب لکھی ہے۔ کہندے پھر تو کدھر آیا ہے؟ کہندا تیار ہو جا میں تینوں انعام دینا ہے، تو کتاب لکھی ہے مسلمانہ دے نبی دے خلاف۔ راجپال الرٹ ہو گیا، غازی نے گاڑا نو پران کیتا، نبی جب چو خنجر نکالیا، عرض کردہ پیا مسلمانوں راجپال کھتری بےمان نو جڑے نبی خنجر مار دائے، ایک ماریا دو ماریا، نبی راجپال زمین تے گریا، غازی تریا پھر آن کے ہلایا کتے بےمان بچتے نہیں گیا، شاعت میں رسول بچتے نہیں گیا۔ جلے غازی نے خنجر ماریا، غازی دی زبان چو نعرہ تکبیر بلند ہویا، حضور دے سچے عاشق نے جلے راجپال کھتری بےمان نو تین خنجراں دا وار کر کے قتل کیتا، باسلے جہنم کیتا۔ ذرا گل سنن والی ہے، عرض کردہ مریں گے ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا محبوب خدا وند باری کو، مریں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب خدا وند باری کو۔ جنرل غازی علم الدین خنجر ماریا، جویں مسلمانوں بدر دے صحابہ دے اندر معاذ تے معوذ دی زندگی بڑی سونی، انہیں حضور دی محبت دی اندر ابو جال نو ماریا سی، ذرا دھیان کریا جے غازی علم الدین اٹھیا، آخر اتھو سبق سکھیا دی، دو بچے نہیں آندے چاچا عبدالرحمان ذرا مینوں اے دسی جڑا نبی نو گالیاں دے وے او ابو جال کتھے آ؟ کہندا پترو تساں کی کرنا ہے؟ کہندے نے ساڈی ماں کہندی سی پترو مر جایا جے پر او دے کول مار نہ کھایا جے تے گستاخ رسول نو ماریا جے۔ ماں نے کنے بچے تیار کیتے، معاذ تے معوذ دا چاچا آندا ہے پترو لوہے دی زرا چ ملبوس ابو جال جے، بچے لپکے، ایک نے تلوار ماری لت وٹی زمین تے گرایا، دوسرا چھاتی تے گردن زخمی، دھیان کریا جے جڑے غازی علم الدین انہاں بچیاں نو پڑھن والا سی، اسلام دی تاریخ دا مطالعہ کیتا، سید عطا اللہ شاہ بخاری اور ثناء اللہ مرتصری رحمت اللہ علیہ جیسے علماء نے دین دی خدمت کیتی، بچیاں دا جذبہ بڑھایا، جویں اج میں اپنے مقتدیاں دا جذبہ بنا رہے ہیں، دل چ حضور دی محبت دی شمع روشن کر رہے ہیں، حضور دی محبت لوگاں دے دلاں چ زندہ کر رہے ہیں، کلمے والیاں دی کلمے دی شان بیان کر رہے ہیں، جدا کلمہ پڑھیا ہے اج تینوں نینداں کیویں آندیاں نہیں؟ مسلماناں دے نبی دی دن رات توہین ہوے، تو کلمہ پڑھ کے لمبیاں تان کے ستا ہے، تینوں کرکٹ دی پئی، تینوں چرس پین دی پئی، تینوں موبائل چلان دی پئی ہے، مسلماناں دے نبی دی اج سوشل میڈیا تے توہین ہوے، غیرت مندہ جاگ، نبی دا سچا غلام بن جا، معاذ بن جا، معوذ بن جا، غازی علم دین بن جا، ٹیپو سلطان بن جا،
محمد بن قاسم بن جاؤ، صلاح الدین ایوبی بن جاؤ۔ جلے کملی والے دا سچا عاشق غازی علم الدین نے خنجر ماریا، راجپال نو واسلے جہنم کر دیتا، رولا پہ گیا، غازی ٹال ول دوڑیا۔ راجپال دی دکان دے سامنے ایک پانی والی ٹوٹی سی، سرکاری نلکے لگے ہوندے سی، او دے تھلے کر کے پانی نال سورا صاف کیتا، پلیت بے ایمان دا خون صاف ہو جائے، سورا میرا حلال کمائی دا ہے۔ جلے راجپال کھتری بے ایمان نو مار کے غازی دوڑیا، ٹال والا کہندا علم الدین تینو کیا سی کام بڑا اوکھائی، لوکی مگر لگے کہندے لوکو پیچھے ہٹ جاؤ، غازی سودا ویکھ وکھا کے کیتا ہے۔ غازی سودا بڑی آواز سٹ نہیں کر، جڑے غازی نے سودا ایکو کٹاؤ ذرا انج آواز تیز کرو، غازی نے سودا ویکھ وکھا کے کیتا ہے۔ جڑے غازی علم الدین دی تیاری ہوگی، رولا پہ گیا، ہندوؤں نے جلوس کڈے، پھر مسلمانہ جلوس کڈے، راجپال کھتری بے ایمان نو قتل کرن دے جرم چ انگریز حکومت نے غازی دے گھر دا گھیرا کت لیا، غازی گرفتار ہو گیا، لاہور فیروزپور روڈ تے کیمپ جیل دی اندر غازی نو بند کر دیتا گیا ہے۔ لوگ سنادی سن لو، تھانہ سلام پورے دے اندر ایف آئی آر کٹی گئی، جلے غازی علم الدین دی ایف آئی آر تھانہ سلام پورے کٹی، میرا کہ یار پولیس افسر منوں نے وکھائی کہ نہ مولوی جی ایس تھانے چیدہ ریکارڈ پہ آئے، جلے غازی علم الدین اور سنو پترو تھانے اچھی جانا کوئی گناہ نہیں، پر جاوی کوئی چجدہ کار کر کے جمیں غازی نے کملی والے دا گستاخ ماریا سی، کوئی چجدہ کار کر کے جاوی۔ جلے غازی علم الدین گرفتار ہو گیا، ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ، جنہاں اللہ رسول نو تکلیف دیتی، لوگو میرے محمد نو تکلیف نہیں دیتی، ناصر مدنی نو تکلیف آئی ہے، ایس مسجد نمازیاں نو تکلیف ملی، دل خون دے آنسو روندا ہے۔ مسلمانہ دا ملک ہوئے تے مسلمانہ دے ملک مسلمانہ دے نبی دی توہین ہوئے، لوگو جب کے مرندہ مقام ہے، جلے کملی والے محبوب دا سچا عاشق کملی والے دا نوکر کیمپ جیل چ بند ہو گیا، پھر لاہور چ جلوس نکلے، ایسی کالج تو طلباء نے جلوس نکالیا، لاہور دیاں سڑکاں مار روڈ تے جلوس نکلیا، ایم ایو کالج تو جلوس نکلیا، پنجاب یونیورسٹی تو جلوس نکلیا، ایسی کالج تو جلوس نکلیا، پھر نوجوانوں نے پورے لاہور نو ہلا کے رکھ دیتا کہ جنہ دے اندر سن لو تے آن دے نال گل بڑی قیمتی ہے، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، ہر گھر سے غازی نکلے گا تو کتنے غازی مارو گے۔ ہر گھر چ غازی علم الدین پیدا ہویا، سراں تے کفن بن لے، نوجواناں نے غازی دے گھر دا گھیرا کت لیا، انگریز حکومت سی، تالے امن دے گھر دا گھیرا حکومت نے کتیا، پولیس ہلا دیتی، کسے نے جا کے کٹھے ہو کے کیا، مولوی کٹھے ہو گئے، کہندے اماں جی ہن فکر نہ کرے جے، تیرے پتر نے بڑا وڈا سودا کیتا ہی، کہندی وے مولوی او کدھر آئے جے، اماں تیرے پتر نے راجپال نو مار کے مسلمانوں دا سار اونچا کر دیتا ہی، ماں دیاں کھاڈل پئیاں، وے پترا مینوں کوئی غم نہیں، غازی جیل چ چلے گیا ہے، جس دن حسین دی ماں فاطمہ قیامت نو اپنے بچیاں تے ناز کرے گی، غازی دی ماں اپنے علم الدین تے ناز کرے گی۔ ماں دے جذبات دیکھ کے علماء دے حوصلے بلند ہو گئے، ماں نے اپنا زیور لا کے پیش کیتا، لو پترو میں ابتدا کر دیے انگریز حکومت کا مقابلہ کرنا، جلے پر علماء نے رولا پایا،
سارے ملک چو مال کٹھا کیتا چندے کٹھے کیتے کہ غازی دا ساں کیس لڑنا قائد اعظم محمد علی جناح منبے دے اندر جلوے بمبے چ قائد اعظم محمد علی جناح نے علامہ اقبال جلوے لال ترے لوکاں نے کیا علامہ اقبال کے سول لڑنا کہن لگا میں ترنل جلسے جلوس کرانگا تے کیس قائد اعظم محمد علی جناح لڑن گئی سارے مسلمان پھر ویرا کٹھے ہوئے ایک گلی چ علماء جا رہے سی اما نے مرغی دے آنڈے ویچے کہندی وے پترو ذرا نیڑے آیا جے کہندی اما تو خیر بلائی وے پترو ا مرغی دے آنڈے ویچ ویچ کے تھوڑی جی پونجی جمع کیتی اس قابل تے نہیں میں عاشق رسول دی خدمت چ دیواں پر میں انجی جے جویں یوسف دے خریداراں چ مائی دی اٹی سی میں اپنی پونجی ایدے چھڈاون دے فنڈ چ پاؤن لگی قیامت نو کہاں گی ربا تیرے نبی دے جان سارا دے نال میرا بھی حصہ شامل سی پھر لے بڑھیا جی مائی اسی کروڑ پتیوں کے کرانچ بیٹھے لاکھ پتیوں کے کرانچ بیٹھے مسلمانہ دے نبی دی توہین ہوئے فیس بک دیتے شرعام مسلمانہ دے نبی دی توہین ہوئے نبی دیا بیویاں دی توہین ہوئے صحابہ دی توہین ہوئے آل محمد دی توہین ہوئے تینوں کوئی پوچھن والا نہیں مرا دیکھتا صحیح راج پال کھتری بیمان واصلے جہنم ہو گیا پھر رولا پہ گیا انگریز نے دیکھیا لاہور چ جلوس بڑے نکل لگ پے انہیں غازی المدین بختر بند گڈی چ بند کیتا تے لاہور تو گجرالے لے گیا گجرالے جیل چ رکھیا اوتھوں سیدھا میاں والی دی اندر رئیسے میاں والی میر محمد خان دے شہر دی اندر غازی نو بند کر دیتا مقدمہ چلیا 21 اکتوبر نو غازی المدین دی حکم دی تاریخ قائد اعظم محمد علی جناح جیل مل گئے لاہور دی کیمپ جیل چ مل گئے پھر میاں علی جیل علماء ہوندے جاندے رہے غازی جیل دی اندر قرآن پیا پڑھدا ہے درود پاک پیا پڑھدا ہے حضور دی ایک دن زیارت ہو گئی دروگا جیل نواب دین کہندا ہے لوگو میں رولا پا دیتا ہائے انگریز نے مینوں پھائلا دینا ہے غازی اج کمرے چ کوئی نہیں روشنی دیکھدا ہے صاحب کتاب لکھدا ہے جلے غازی المدین نابجی نواب دین نو ملیا کہن لگا اج خیر ہے کہندا نواب دین مینوں کملی والے دی زیارت ہو گئی حضور نے کہا ہے میرے گستاخ نو مارن والیا ڈولی نہ میں محمد تینوں تسلی دیندا قیامت نو تیری شفاعت کرانگا قاضی دا کمرہ روشن ہو گیا جتھے کملی والے دی زیارت دا ظہور ہوئے اندھیرا نہیں رہندا کیونکہ میرا نبی ہوئے جے چہرہ چمکدا ہوئے آسمان دا سورج شرما جائے انج لگے جویں حضور دے مکھڑے دا سورج طواف کردا ہے نہ جی کیا لیسا بے وجہن کذاب مسلمانوں جلو امام الانبیاء نو ماننے والو اج میرے جمعے دے اندر میرے جذبات مینوں اجازت نہیں دیندے میں اور زیادہ بیان کر سکاؤ دل خون دے آنسو رو رہے ہیں اسی مولوی مدینے والے دے نام سے عزت کمانے پہ آؤ پر ساڈی بھی زندگی کس کم دی کملی والے محبوب دی توہین ہوے اسی اپنے بچیاں نو لے کے اپنے مقتدیاں نو لے کے سڑکاں تے آ جائیے میں حاکم وقت نو کہنا ہے تہاڈی بڑی چنگی قسمت ہے کہ تساں اعلان کر دیتا ہے نہیں تے ایس مسجد چوں جلوس نکلنا سی شالامار باغ دے چوک چ رکنا سی دنیا دیکھنا سی محمد دے عاشق میدانہ چ نکل آئے نہیں حضور دے نوکر میدان چ نکل آئے تے او نبی دے نوکر نے جڑے لوکاں دیاں تھیاں نچاون والے نہیں اے او نبی دے نوکر سڑکاں تے جمے ہونے سی جڑے لوکاں دیاں عزتاں بچاون والے نے اے او نبی دے نوکر نے اگر سڑکاں تے آ جان حکومت ایک دن نہیں رہ سکتی مگر چودھری نثار نے کم بڑا چنگا کیتا ہے
جڑے غازی المدین جیل دے اندر علامہ اقبال قائد اعظم محمد علی جناح جڑے کیس لڑن دی باری آئی ایک بریف کیس پیسے نہ پڑیا مائیاں نے زیور لا کے دیتے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں جلے بریف کیس لے کے قائد اعظم محمد علی جناح کو گئے قائد اعظم محمد علی جناح مسلمانہ دے نبی دی توہین ہوئی راجپال کھتری بے ایمان نے ساڑے نبی دی توہین کی تھی تیرا بھی نبی تے میرا بھی نبی ہے تے او دا کیس لڑنا ہے تے راجپال کھتری بے ایمان نو واسلے جنم کیتا غازی نے تے اینو بری کراؤنا ہے قائد اعظم محمد علی جناح کے جدو پیسے کیتے کی ہویا قید دے منہ تے داڑھی نہیں سی پر داڑھی نال ایمان نظر نہیں آندا کراچی تاریخ نے لکھیا ہے علامہ اقبال شہر مشرق رو پہ جدو قائد اعظم محمد علی جناح دے لفظ سنے کہتے لکا تسی میرے کل پیسے لے کے آئے جے غازی ترخانہ دا پتر ہو کے بازی لے گئے محمد علی جناح جدا کلمہ پڑے او دا کیس لڑن لی پیسے لوے میرے مرندہ مقام ہے قائد اعظم محمد علی جناح دیاں اکھاں ڈل پئیاں سانو تے کوٹلی عبدالرحمان چ نیند آ جاندی ہے نا سانو تے کم سوچدے نے نا صرف کلمہ گلی باتی پڑھیا ہے تے جنہ حضور دا کلمہ دل نہ پڑھیا ہوئے غازی نو نیند نہیں آئی اکھاں چ خون اتر آیا تے یار نو کہندا عبدالرشید رویا نہ کری لوکاں دے یار دنیا دے کماں تے مردے نے کوئی نیند تے مردہ ہے کوئی دکان دی خاطر مردہ ہے کوئی برادری دی خاطر کوئی پارٹی دی خاطر مردہ ہے مگر عبدالرشید بختہ تے ناز کری ایک تے ہاتھ مار کے آکھیا کریں گا لوکاں دے یار یاریاں تے مردے نے میرا یار کھملی والے دی غلامی تے مرے ہے یار رون لاپیا جفا پالیا عبدالرشید جیل چ ملن گیا غازی نو کہن لگا غازی پریشان تے نہیں کہن لگا عبدالرشید جڑے سرور دیاں راتاں دی نیند اج جیل چ آ رہی ہے ساری زندگی نہیں آئی ہے جو مزہ محمد دی غلامی چ ویکھیا ہے پھر قائد اعظم محمد علی جناح ملن گئے اپنے اپنے کلائنٹ نو ملن دی اجازت ہوندی ہے انگریز حکومت نے اجازت دیتی تے کہنے لگے غازی تیرا دل پریشان تے نہیں تم سوچتے کوئی نہیں پریشان تے نہیں کہندے جی میں سودا ویکھ بخا کے کیتا ہے تے پتہ کیا میں ہاں لب پہنا تے پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے پھر جمعے حضور دی محبت دی غیرت جاگے تاکہ شاتم رسول تک خبر جاوے کوٹلی چوی کوئی حضور دے عاشق حضور دے نوکر واسطے توحید و سنت دے پروانے واسطے نے اوے اسی توحید دے پروانے اس نبی تو جان کیوں نہ ماریے جنہیں سانو لکھاں مورتیاں تو بچا کے ایک رب دا پجاری بنایا ہے لکھاں گروہاں تو بچا کے ایک دی پہچان کرائی گج کے پورے جمعے چواز گونجے اللہ جاندہ ہے غازی المدین لب پہ ناتے پاک کا نغمہ کل بھی تھا اور آن گوان ویکھو ذرا ماں دی دو دی طاقت نہ بولنا ہے تم کے پتہ لگے جنسیاں جمعے چ بیٹھیاں نے نوٹ کر لن کہ امت جاگ دی پئی ہے حضور دے نوکر جاگ دینے ذرا مانی غیرت نہ بولو بلال کولیا تے بولیا خبیب سولی چڑھ کے بولیا
غازی پھندے تے چڑھ کے بولیا اج تو مسجد دے فرشتے گج کے بول میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور ہاتھ کھڑے کر کے پتہ لگے حضور دے نوکر بول دے گج کے میرے نبی سے اے ساڈا جمعہ لائیو چلدا پیا ہے پوری دنیا دیکھ رہی ہے فیس بک تے لائیو چل رہا ہے پبلک تے چل رہا اچھی بولنا ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور نہیں نہیں آواز لوریاں والی نہیں سٹیڈیم چ بولنا ہے گندے جنون نل ایتھے بول کملی والے دی غلامی دے جنون نل اے جنون تینو جنت نو لے جائے گا حج گج کے بول میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا بتلا دو ان گستاخان نبی کو غیرت مسلم زندہ ہے بتلا دو ان ویسے موچی کو غیرت مسلم زندہ ہے بتلا دو ان سوشل میڈیا والوں کو غیرت مسلم زندہ ہے بتلا دو ان یہودی غلاموں کو غیرت مسلم زندہ ہے شان نبی پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور مل کے غیرت مسلمانوں شان نبی پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور مزہ نہیں آیا حضور دے نوکراں والی آواز کڈو غازی پھندے تے بولیا خباب سولی تے بولیا سنہرا دیاں اکھاں کڈیاں دو ٹکڑے کر دیتی سمیہ ڈیلے دے دیتے صدیق ڈنگ کھا دے پر لفظ ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا جڑے غازی علم الدین میر محمد خان دے شہر میاں والی جی جیل چ پہنچیا تے جلوس نکلے اے ہو غازی دے لفظ میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور اندروں آواز نہیں آ رہی چاہیے سی پوری مسجد اج ٹل لا کے بول دے شالمار دے چوک دے اندر کملی والے دی غلامی دا ذکر پہنچ جاندا اچھی بولنا ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور بتلا دو ان گستاخان نبی کو غیرت مسلم زندہ ہے شان نبی پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور مسلمانوں پترو مر جایا جے کملی والے دی غلامی تے کٹ جایا جے پر حضور دی شان چ گستاخی برداشت نہ کریا جے کملی والے نے تیری خاطر بڑیاں مارا کھادیاں حضور نے تیری خاطر بڑا اپنا نقصان کرایا پتھر کھا دیتا ہے نبی دے سچے نوکر بن جاؤ حضور دے غلام بن جاؤ کہہ دے تو محمد علی جناب علامہ اقبال سارے کٹھے ہوئے غازی نو ملن واسطے جا رہے نہیں ایک دن کہہ دیا تو محمد علی جناب کہندا ہے علم و دین اینا کہہ دیں کہ میرے نبی دی نے توہین کیتی ہے میرے کو برداشت نہیں ہویا تے میں غصے چان کے ہوش حواس گوا بیٹھا تے میں نو مار بیٹھا ہے تے غازی کہندا ہے اے فیصلے تے جج دے سامنے ہون گے گلاں تے جج دے سامنے ہون گیاں تے وکیل دا کام ہوندا اپنے کلائنٹ نو سمجھاونا کہ جویں میں بولاں اوویں بولنا ہے تے غازی تے کہ جج تے وکیل دے مگر تد لگدا نا جے غازی نے سودا دنیا داراں دا کیتا ہوندا غازی نے سودا ہی اور کیتا سیت جڑے فرمایا غازی علم الدین 21 اکتوبر میں اکتوبر چ بھی جمعہ پڑھا سکدا سا پر لوگو مینوں کملی والے محبوب نو ماننے والو
میرے مالک نے اشارہ کیتا ہے میں 4 بجے رات خواب ویکھی میں ممبر تے کے آئے مینوں خواب و خیال چ ہی نہیں سی اج میں جمعے دا موضوع رکھنا ہے میں ویکھدا پیا ہے میڈیا تے رولا ہے ہر طرف رولا ہے او لوگو ایڈا حساس مسئلہ ہے جسٹس شوکت صدیقی دی اکھاں ڈول پئیاں تینوں مینوں نیند کیویں پیندی پئی جدوں مسلماناں دے نبی دی توہین ہو رہی ہے ذرا دھیان میرے ول عرض کردا پیا ہے او تبدیلی دے نوکرو آندے جی عمران خان سلام دا بڑا خیر کھائے اپنی پھپھی دے پتر نو کہو او بغیر تے نبی دی توہین ہوئی ہن تو کیوں نہیں بولدا بولے ہے ایڈا انصاف دا لیڈر ایڈا اسلام پسند ہے بولے پر یہودیاں دا جنٹ اسلام واسطے نہیں بول سکتے جے اسلام دا تیار کرنے والا ہوندا تے سب تو پہلے دھرنا دیندا حافظ ابتسام علی ظہیر نے سب تو پہلا اس مسئلے تے آواز اٹھائی ہے سب تو پہلا پروفیسر ساجد میر صاحب نے لوگوں اج اپنے جمعے چ اپنا ایمان بناؤ غیرت بناؤ جڑا 21 اکتوبر رولا پی گیا غازی دی حکم دی تاریخ آ گئی 4 دسمبر 1908 پیدا ہونے والا 1929 آیا غازی علم الدین دی عمر 21 سال پئی بندی ہے 21 سال دی عمر غازی نو ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نہیں تیرے پتراں نو ہاتھ کڑی لگے چرس ویچ کے جیل چھاندے کسے نو ہاتھ کڑی قتل دے زمرے چ کسے نو ہاتھ کڑی لگ دی لوک مار کٹائی چ غازی نو ہاتھ کڑی لگی لوکی پوچھتے نے کون آدھے محمد دا شدائی جا رہا ہے حضور دا لوکھر جا رہا ہے کملی والے دی خاطر حضور دا گستاخ مار کے جا رہا ہے واہ غازی تیرے مقدرہ تو قربان جاؤ جلے غازی علم الدین راجپال کھتری نو مارن دے جڑن حکم دی تاریخ آ گئی تے غازی دا حکم دی تاریخ کٹہرے چ غازی علم الدین بختر بند گڈی چ لے آندا گیا تاکہ کوئی حملہ نہ کر دے وے جلے غازی علم الدین میرا سخت پیرے دے اندر پہنچیا کتھے آ نا جی جلا جی سن لو نا جی جج دے سامنے ہنڈے اعظم محمد علی جناح کیس پہ لڑتے نے جج دے سامنے غازی علم الدین نو پوچھیا گیا تینوں اپنی سپاہی چ اجازت ہے اپنی سپاہی دے کہن لگا غازی تو راجپال نو کیوں ماریا ہے راجپال کھتری بے ایمان نو کیوں ماریا ہے جج نے سوال کیتا غازی علم الدین کٹہرے چ بولیا کہندا جج صاحب تانوں اپنی توہین عدالت پسند نہیں غازی نو توہین رسالت پسند نہیں تانوں توہین عدالت برداشت نہیں تے مسلمان دے بچے نو مسلمان دے گبرو نو پنجاب دے گبرو نو خواب پنجابیاں اپنیاں نرجیاں جوانیاں فیس بک تے تباہ کرنے والوں لگیا تے پھلکیا چ تباہ کرنے والوں اسٹیڈیم دے میداناں چ تباہ کرنے والوں سیاستداناں دے مجریاں چ تباہ کرنے والوں اور نوجوانوں جوانی گزارنی ہو انہاں کٹہریاں چ محمد دا عاشق بن کے گزار جیلاں چ جانا ہی محمد دا عاشق بن کے جاؤ کملی والے دا غلام بن کے جاؤ سودا دنیا نہ چھڑ دے حضور نال کر لو اس سودے دا مول میرا محمد جنت پا دے دنیا دے سودے گھاٹے والے تو کنہ نہ یاریاں لا لیاں دنیا نال جڑے والے غازی نے کہا جی تانوں توہین عدالت برداشت نہیں تے مسلمان پنجاب دے گبرو نو اچھی بولو پنجاب دے اچھی بولو پنجاب دے گبرو نو اللہ مٹیار جوانی 21 سال عمرے قائد محمد علی جناح کٹہرے دے کول کھڑا ہے وکالت کر رہا ہے جن والے قائد پاکستان قائد محمد علی جناح بانی پاکستان نے وکالت کی تھی انگریز حکومت سی جج سوچ کے فیصلہ دینا سی کہ اتنے بڑے وکیل دے سامنے میں فیصلہ دینا ہے کہنا مجرم نو صفائی دا حق حاصل ہے انگریز حکومت سی دباؤ بڑا سی الکفر ملت واحدہ کفر ہمیشہ کٹھا ہے لوگوں اج بھی کفر کٹھا اس دور بھی کفر کٹھا سی ہندو دا ساتھ دیتا انگریز حکومت نے جلدی جلدی فیصلہ کیتا 21 اکتوبر آ گئی
جلے غازی دی حکم دی تاریخ غازی علم الدین نو جج نے پوچھیا غازی تو راجپال نو ماریا ہے خین لگا جج صاحب میں ہوش و حواس چ ماریا ہے رات چ نہیں ماریا تاکہ کوئی یہ نہ سمجھے کہ رات دے اندھیرے دا پیدا چوکے کوئی شک چ گل نہ پا دے میں دن دے جالے چ ماریا ہے تے گج وج کے ماریا ہے ٹھوک وجا کے ماریا ہے تے جج کن کھول کے گل سن لا جسٹس صاحب جے اج بھی کوئی نبی دا گستاخ سامنے ہوئے غازی ہن بھی مارن لی تیار ہے انگریز نے منہ قلم پا لیا سوچن تے مجبور ہو گیا کہ دے چھینا جذبہ ہے کچھ دیر لی عدالت برخاست ہو گئی جج اندر چلے گیا فیصلہ قلم نہ لکھن لگیا سوچن تے مجبور ہو گیا کہ جتنا ایدا جذبہ ہے انہا حق تے نہیں گیا جج بھی بڑے ججمنٹ کرنا لے ہوندے نے غازی نے انی گل کیتی انگریز حکومت سن لو 31 اکتوبر نو پھانسی دی تاریخ لکھ دیتی جڑے غازی دا وزن کیتا گیا غازی علم الدین دا وزن کیتا اللہ جاندا مسلمانوں دیکھ لو غازی دا وزن ہون لگا ہے جدو حکم دی تاریخ ہوئے مجرم دا وزن کیتا جاندا ہے غازی دا وزن کیتا تے لوگو انگریز حکومت سی پاؤنڈا چ وزن ہوئے پاؤنڈ ادھے کلو دا ہوندا ہے غازی دا وزن ہویا لوکی سوچ کے ران ہو گئے غازی دے وزن تے بحث ہون لگ پئی اے دا وزن کرو حکم دی تاریخ جڑے حکم دی تاریخ ہوئے مجرم ملزم دا وزن کیتا جاندا ہے بعد چو دا وزن کٹنا شروع ہو جاندا ہے لوگوں ادھر نبی تاریخ لکھے گی غازی دا وزن کیتا لوگوں سن لو 128 پاؤنڈ وزن کنے 128 پاؤنڈ وزن تے جڑے غازی نو پھانسی دین دی تاریخ 128 پاؤنڈ وزن تے جتن غازی نو تختہ دار تے لٹاونا سی اتن غازی دا 140 پاؤنڈ وزن 28 پاؤنڈ وزن 128 تے جتن غازی نو تختہ دار تے لے ہونا سی اتن غازی دا 140 پاؤنڈ وزن غازی نو خوف کادا سی باغ جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے غازی علم الدین نو 31 اکتوبر آ گئی مسلمانوں نے جلوس کڈیا میاں علی جیل چھ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں مگر تسی نہیں جاندے وہ اپنے رب دیاں جنتاں چ زندہ نہیں اپنے رب دیاں جنتاں چ زندہ نہیں مسلمانوں جڑے غازی علم الدین لوگ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے شہید کا جو خون ہے وہ قوم کی زکات ہے عزیزان من سرکار مدینہ نو ماننے والو حضور نے فرمایا جنہیں مینو خواب چ ویکھیا انہیں حق نو ویکھیا وے کیونکہ نبی دی صورت شیطان نہیں بن سکدا غازی علم الدین نو حضور دی زیارت ہو چکی سی وزن تے او دا گھٹدا جڑا دنیا دے سودے نال جاندا ہے غازی نو خوف نہیں دھیان کریا جے ایک دن مچراغ بی بی ایک دن پہلو پتر نو ملن چلے گی غازی نو ماں باپ نو ملایا گیا غازی نو ملایا گیا کہندے نے اماں تو روندی کیوں ہے کہندی وے پترا جوانی دے ٹان پھٹے فرمایا اماں رویا نہ کر جس دن حسین دی ماں فاطمہ اپنے بچیاں تے قیامت نو ناز کرے گی تو اپنے علم و دین تے ناز کر لئی تے اماں ایک میری گل یاد رکھی میری قبر کچی بناوی اج تے لاہور چ نام نہاد عاشقاں نے غازی دی قبر پکی بنا دیتی تے
غازی نے نصیحت کی سی میری قبر کچی ہوئے جویں کملی والے دی کچی ہے لوگو حضور نو مننے والو ایتھے بہاولپور روڈ دی اتے میانی صاحب دا قبرستان مدنگ تو انٹر ہوئیے چبورجی نو جائیے انہوں بہاولپور روڈ کہندے نے او دی اتے غازی دی قبر ہے حضور دے نوکر دی قبر لوگو ہونا لوگاں نو کی پتہ ہے جڑے قبر دی تجارت کر دے پہنے غازی دا میلہ لاک سالہ بعد لکھاں روپیہ کٹھے کر دے غازی دی قدر پوچھنی تے اس دور دے لوکاں نو پوچھو جنہاں نو رات نیند نہیں آوندی غازی نے اپنی جوانی قربان کیتی نبی دے نوکر نے کیا میری قبر تے دیوانہ بالیا جے میری قبر تے کوئی اگر بتی نہ لایا جے تے نال غازی نے گل کیتی میری قبر تے آ کے صرف دعا منگیا جے یاراں نصیحت کر رہا ماں نو کر رہا ہے تے نال کیا ماں میری منگیتر نو کہیں میرا گلا نہ کرے میں سودا مصطفیٰ نال کر لیا ہے میں جنت نہ کر لیا ہے تے میرے تے گلا نہ کرے میرے غازی دی ماں ملاقات کر کے کار آ گئی 31 اکتوبر 1929 آ گیا غازی المدین کختہ دار تے جان لگ گئے جلوڑے گل چ پھندا پاؤن لگے گل چ کپڑا پایا غازی نے کپڑا لا کے پرا چھوڑ دیتا کہندے نے عام قیدیاں چ محمد دے قیدی چ فرق ہونا چاہیے لوکاں دے قیدیاں چ تے حضور دے قیدی دی موت چ فرق ہونا چاہیے سر تو کالا صافا جڑا منہ تے لپیٹیا چولا لا دیتا تے غازی پھندے دے کول جا کے نبی اچھی پڑدا تنوار دیواں تینو غازی دے ویڑے وچ لے چلا چکو سبحان اللہ مزہ نہیں آیا غازی دا ویڑا مار روڈ تے نہیں غازی دا ویڑا ڈیفینس چ نہیں غازی دا ویڑا پیریا چ نہیں غازی دا ویڑا آئیڈیل ہوم چ نہیں غازی دا ویڑا گرین پیلس چ نہیں گرین ویلی چ نہیں غازی دا ویڑا پیس گارڈن چ نہیں جلے غازی المدین 21 سال دی عمر لوگو پورٹر سٹیڈیم چ نہیں اقبال گریٹر اقبال پارک چ نہیں غازی المدین دا جلے کملی والے محبوب نو ماننے والو غازی دا ویڑا یار ویکھن گئے میاں والی جیل چ لوگو اج بھی او کمرہ نشانی غازی دی رکھی تے آن کرے اج غازی المدین اس ویڑے چ بیٹھا ہے تے آن میرے ول آ میں تینوں سچے عاشق دے ویڑے وچ لے چلا چیکو سبحان اللہ عام ویڑا نہیں یاراں دے ویڑیاں تے بے ایمان بھی وس پیندے نے یاراں دے ڈیریاں تے شرابی بھی وس پیندے نے تے غازی جیڑی بارک چ بیٹھا ہے حضور دا نوکر بن کے دنیا دا سودا نہیں کیتا ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ جنہاں اللہ رسول نو تکلیف دتی انہاں لعنت کھٹ لئی دنیا چ وی لعنتی آخرت چ وی لعنتی النبی اولا بالمؤمنین من انفسہم لوگو ایہو شرط ہے آقا دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے میں چوک علم و دین دی مگر کملی والے دا زندہ اسلام رہ جائے جلوے غازی دی عمر 21 سال 1929 31 اکتوبر دی رات جلوے آج میں رولا کٹ جاواں فجر ویلے پھانسی کیوں لگ دیئے اکثر میسج آیا رہندا ہے جی فجر والے پھانسی کیوں لگ دی کئی جج صاحبان میرے دوست نے انہوں نے گھراں چ بھی میں تقریراں کیتی ہیں میں قریب تو پوچھیا جی یہ مسئلہ کی کہندے جی صبح تڑکے پھانسی اس وجہ تو لگ دی لوگ ستے ہوندے نہیں تے امن دا ڈر ہوندا ہے کہ جے تڑکے لوکاں دی زندگی چہل پہل چ پھانسی لائی تے انتشار پھیلے وارث بندے کٹھے کر سکدے بڑا کچھ ہو سکتا ہے اس واسطے شروع تو حکومت دا قانون چلے آ رہا ہے کہ صبح تڑکے پھانسی دینی ہے لوگ ستے ہون کسی نے پتہ ہی نہ ہوئے یہ پاکستان سعودی عرب چ تے سرے عام اگلے سر لاؤندے نے نا
وہ تو اسلامی حداں اتنے لوگوں کے سامنے پتہ ہے کہ جنہیں غلط کام کیتا اگلا سزا دینی خواہ بادشاہ دا پتر، مگر پاکستان تے انگریز ملکاں جڑا رواج ہے نا، وہ پھانسی اس وجہ تو صبح دیتی جاندی ہے کہ نقص امن دا ڈر ہوندا ہے تے صبح نو لوگ ستے ہوندے نے، بولو ستے ہوندے نے کہ نہیں ہوندے؟ صبح نو اس ٹائم سار کوکاں ستے ہوندے، مسیتاں چ بھی ایک صافی جاگدی ہوندی ہے، ایک یا ادھی، بولو نمازی ایک صاف ادھی صاف۔ جس قوم دے سٹیڈیم کڑیاں نچ کے اور اس ملک دا بورڈ دا کرکٹ دا چیئرمین تریا جاوے نا پھٹے منہ گوڈیاں دا، شہر یار تینوں تے کسے قبرستان دا نہ بھی چوکیدار ہونا چاہیے سی۔ تو قوم دیاں بیٹیاں نو 1000 ٹکٹ ونڈیا ہے، تیرے منہ چ دند کوئی نہیں، اور تو قوم دیاں بیٹیاں دا عزت دا تماشا بنایا ہے۔ اور نجم سیٹھی انہیں اعلان کیتا ہے، جی چڑیا مشہور ہے، اللہ اس چڑیا نو مگروں لا دے کتے، یہ بیٹھی چڑیا جسوسی کر دی، 1000 لڑکی نو فری ٹکٹ دیتا ہے کہ جاؤ سٹیڈیم تے جا کے امت دیاں بیٹیاں دے حیا دا تماشا کھڑا کرو۔ اس ملک دے اندر کنہ دے ہاتھ باغ ڈور آ گئی، 1000 لڑکی نو ٹکٹ دیتا گیا فری، بولو دیتا ہے کہ نہیں دیتا؟ 1000 لڑکی نو فری ٹکٹ دیتا گیا ہے، اور غیر مسلم نو کی پیغام گیا ہے کہ مسلمان دیاں بیٹیاں اتنیاں وارا ہو چکی ہیں کہ انہوں نے کھلی چھٹی ہے، جو مرضی کرتی ہیں۔ پھر اسلام ہے جلے غازی نو پھندا تے جی تختہ دار تے لے آندا ہے، مسلمانوں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید ہوندا ہے۔ غازی المدین نو تختہ دار تے لے آندا، پھانسی دین لگے، کہندا تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، پہنا وار دیواں میں پائی وار دیواں، سنے مائی باپ میں جگوار دیواں، میں سونے دی جتی تو پگوار دیواں، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، مل کے پڑھنا ہے، محمد نو چھڑیا گزارا۔ آن گوان ویکھوڑا نہ پڑے حضور دا نوکر نہیں، اج پتہ لگے حضور دے نوکر بیٹھے نے، محمد نو چھڑیا گزارا، بنا مصطفیٰ دے چھٹکارا۔ اے نکر نہیں بول دی اچھی بولو، محمد نو چھڑیا۔ میں بھی تاڑا مقابلہ باہر والے اندر والے پتہ لگے حضور دی غلامی دا جنون کنہ چ زیادہ ہے، مینوں پتہ لگے اج تاڑا میں ٹیسٹ لواں کہ تسی سڑک تے بھی بولن جوگے ہے کہ نہیں، مل کے بولنا ہے، حال جے موقع آوے تے میرے نال کھلو کے یہی لفظ بولنا ہے، محمد نو چھڑیا گزارا۔ ٹھنڈ پاتی لاہوریا اینو زندہ دلی کہندے، مل کے پیار نال گوال منڈی چ زندہ دلی نہیں، منارے پاکستان چ زندہ دلی نہیں، سائی قلعے چ زندہ دلی نہیں، فورٹریس سٹیڈیم چ زندہ دلی نہیں، قذافی سٹیڈیم چ زندہ دلی نہیں۔ حکومت دے گماشتیو زندہ دلی دیکھنی تے مقتا چ ویکھ محمد دے سچے عاشق کملی والے دی خاطر تن من قربان کرن لئی تیار بیٹھے نے انشاءاللہ۔ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ، اور گج کے کہہ دو، محمد نو چھڑیا گزارا، بنا مصطفیٰ دے چھٹکارا، کوئی تھے راہبر سہارا نہیں ہونا، تے دربان جنت نے کنڈا نہیں لونا، جنا چر محمدی اشارہ نہیں ہونا۔ اور
اور میرے نبی نے کہنا ہے میں محمد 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 آمنا دا جایا جلدی کھول دروازہ میں سارا لاہور نال لے آیا کیا جی حضور دے پیچھے لاہوریو جانا جے ہاتھ کھڑے کر کے بولو گج کے بولو جانا جے تے پھر سوشل میڈیا والے لگام پاؤ گے جڑا حضور دے گستاخی کرے گا او دے اندر دی مقابلہ کرو گے انہاں دی پھٹی پوچھو گے انشاءاللہ میں برملا اعلان کرنا جمعے دے اندر حکومت وقت نو کہ انہاں نو نکیل پا لو نہیں تے مولوی انشاءاللہ اس ملک چ زندہ نے انہاں گستاخ رسولاں دی پھٹی پوچھ کے رکھن گے جے بعد نہ آئے انشاءاللہ منجی ٹھوک کے رکھن گے انشاءاللہ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ تیار جے نا انشاءاللہ انشاءاللہ کل مولویاں کے جلوس کڈیا سی اسلام آباد سپریم کورٹ دے کے بندے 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 تے جنسیاں نے آکھیا بندے تے تھوڑے سی مولوی بہتے سی او بولو دے رہی ہے گل نہیں تسی سمجھی ہے اللہ داڑھی مونے مولویاں تسی بندے ہی نہیں سمجھتے اتر جدو تھی ساڑھے قابو آؤں دے جے پھر تاڑا پیو بھی معافی مانگتا ہے تھی مولویوں سمجھتے کچھ نہیں اور مولویاں تے بال بائی بائی چھتی چھتی میرا کہ یار مولویوں دے چھتی بال نے اور اسی تے چھتی بال اپنے لے کے سڑک تے آ جئے نا تے ساڑا مقابلہ نہیں کر سکتے تسی اور بولو دے نہیں ہون ساڑھے باری مر گئے جے تسی ہیں سارے اور تیار دے نا انشاءاللہ انشاءاللہ مولویاں دے نار رہو گے نا انشاءاللہ جلے غازی نو پھانسی ہوگی 31 اکتوبر رولا پہ گیا جلوس نکلے انگریز حکومت نے میاں علی جیل چ جنازہ پڑھا کے دفن کرتا رئیسے میاں والی میر محمد خان نکلے آؤ کہنے لگا میں حضور دے نوکر دا جنازہ لے کے چھڑاں گا انگریز نے ویکھیا حالات بے قابو ساریاں کول ضمانت لئی علامہ اقبال دے چ پیش کہ نقشے امن نہیں ہوئے گا کوئی توڑ پھوڑ نہیں ہوئے گی تاریخ نے لکھا 6 کلومیٹر غازی علم دین دا جنازہ سی کنے کلومیٹر چبورجی اور جتھے جہاز دی پارک ہے پراں ناصر باغ اوتھوں پراں ایم او کالج اوتھوں پراں پاٹی چوک اوتھوں پراں او منارے پاکستان دنیا ہی دنیا سراں تے کفن بننے تے ہر پاسے غازی علم دین تے آندے نے علم دین محمد دے نام تا میاں جان جوانی نو وار آئی جیڑا چکیا پار محبتاں دا تختہ دار دے اتے اتارے آئی بیڑا ڈوب کے نبی دیا دشمناں دا علم و دین تو کل نو تار آئی غازی نے سر بلند کرتے سراں تے کفن بننے تے جدوں میانی صاحب جنازہ پہنچیا کتھے پہنچیا ریل گڈی دے ذریعے لاہور جنازہ پہنچیا ہر سٹیشن تے غازی دے چہرے دا دیدار ہویا تے پھر ماواں نے سراں تے کفن بننے تے پیواں نے بننے تے پترا بننے تے ہر سڑک تے مسلمان تے غازی تیرے جان سار بے شمار غازی تو مر کے بھی زندہ باد ہو گیا تینوں مارن والے مر کے زندہ بھی مردہ ہو گئے جن میں جلوس نکلے انگریز نے کہا کہ اے مسلمان سنبھالے نہیں جانے لگاتا تھا تو جب نعرہ تو خیبر گونج جاتا تھا جدو نعرہ تکبیر بلند ہویا اور حضور دی غلامی دا
نعرہ بلند ہویا حضور دے عاشق نبی دے نوکر کرو نکلے توحید و سنت دے پروانے لا الہ دی خاطر جان دین والے لوگوں کی محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہا قلم تیرے ہے کل تم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم خالق نے فرمایا ہے کہ محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں اچھی بولو کی محمد سے وفا تم نے اچھی بولو حضور دے نوکرو اچھی بولو کی محمد سے وفا تم نے ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے اور محمد کی غلامی صلی اللہ علیہ وآلہ وسلم محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہوں اگر خامی تو سب کچھ نامکمل ہے جنہ کملی والے دی توہین کیتی وہ دنیا چ بھی مردود نے آخرت چ بھی مردود نے دنیا چ بھی نامراد نے آخرت چ بھی مراد ہے نامراد نے حضور نو منن والے اج بھی کامیاب نے کل بھی کامیاب نے قیامت تک اور جنت چ بھی اچھی بولو جڑے والے غازی نو پانسی ہوگی غازی گیا کتے وچ جنتاں دے عجب نظارے ہون گے بیٹھے جنتی پلنگاں تے سارے ہون گے اچھی کہو سبحان اللہ جڑے غازی نو منن والے نے اچھی بولو سبحان اللہ غازی علم الدین نے جان نبی تو واری حضور دے نوکرو اچھی بولو سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے بیٹھے جنتی پلنگاں تے سارے ہون گے اوہ سونے دیاں تاراں نال شنگارے ہون گے جدوں بیٹھاں گے تے وجدے لشکارے ہون گے اتھے چل دے جنتی فوارے ہون گے انہاں کھانیاں دے ذائقے بھی نیارے ہون گے اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہون گے مولویاں منگنی ہے سب تو پہلا کھیر جدو کھیر منگنی ہے اتھے مجھ تے ہونی کوئی نہیں اللہ نے پھر کھیر دینی ہے اتنے ملائی بجی ہونی کوٹلی والے تسی بھی کدی کھوا دو اینی دیر ہو گئے مولوی تہاڈے کو کھیر نہیں تسی کھواندے اج کل وی آئی پی دور پھرنی رکھ دیندے نے کسٹر بندہ پوچھے پھرنی تے کھیر دا جوڑ کی ہے ہاں میرے بھائیو جننے بندے بیٹھے ہو اج نوجوانوں وعدہ کرو حضور دے نموز دی خاطر اپنی زندگی قربان کرو گے انشاءاللہ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ ہیرو میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹر جانا کنڈا مار کے انام حویلیاں دا کوئی بن گیا رون کے پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آؤ کوئی پلیا ناز دے نکریاں وچے ریت گرم دے پھل چلے آؤ کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلے آؤ چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی اج چلے آ کوئی کل چلے آؤ جڑے کہندے سی مران گے نال تیرے حاجی انہاں وی بازیاں ہاریاں نے اساں سنیا پیا دے دیسی اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پہاڑیاں نے ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مران گے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جو درس دے دیدنوں سی آجی انہاں بھی باریاں ماریاں نے جدوں فضا جی آکے خدا نے رت بدلی پنچھی اڑ کے مار اڈاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا لوریا جھوٹائی جگ سارا ہاتھ کھڑے کر کے بولنا ہے ناصر مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں
یاریاں نے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ کھڑکیاں مرکز دیاں بنن اور مستری لگے نے کولے ہو رہے